اب میں بلا تخیر دعوت خطاب دیتا ہوں ہماری جماعت کے لیڈر، شیر دل قائد، مبلغ اسلام، خطیب اسلام حضرت مولانا قاری محمد حنیف بٹی صاحب، وہ آئیں اور خطاب ارشاد فرمائیں۔ حضرت مولانا قاری محمد حنیف بٹی صاحب، چیئرمین اتحاد کونسل فیصل آباد، ممبر امن کمیٹی۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ، فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فأنزل السکینة علیہم واصابہم فتحا قریبا۔ وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر، والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ والسابقون الاولون من المہاجرین والانصار۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سب تو پہلے میں جناب شاہ صاحب کو خراج تحسین پیش کرتا ہوں اور ان کے رفقا کو اور پورے پنڈ نو جنہاں نے اس مسجد دی تعمیر دے اندر حصہ لیا۔ اللہ رب العزت انہاں دا مال انہاں دی محنت نو قبول فرمائے۔ تو شاہ صاحب بڑی پیاری نعت پڑھ رہے سن، اللہ تعالیٰ انہاں دی زندگی دے اندر، انہاں دی عمر دے اندر، علم دے اندر برکت عطا فرمائے۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید ایسی مقدس کتاب ہے کہ جس کتاب دا پڑھنا، سننا، عمل کرنا، اگے تبلیغ کرنا ساڑھے واسطے بہت بڑی سعادت ہے۔ تو اللہ رب العزت نے سب تو پہلے اپنی ذات، اپنی صفات دا تذکرہ کیتا ہے، اور اس تو بعد پھر اللہ رب العزت نے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات، آپ دی صفات دا تذکرہ کیتا،
تیسرے نمبر تے اللہ رب العزت نے اپنی مقدس کتاب دے اندر صحابہ کرام اہل بیت رضوان اللہ علیہم اجمعین دا ذات انہاں دی صفات دا تذکرہ کیتا. اسی اس وقت کسی بھی موضوع نو مکمل نہیں سمجھ دے جب تک کہ اللہ رب العزت دی توحید نبی رحمت دی رسالت دا تذکرہ نہ کر لیے تو اللہ رب العزت نے سب تو پہلے تے اپنی ذات دا تعارف کروایا کہ میں کون ہوں. رب دا قرآن ہے اور اللہ رب العزت خود فرما رہے نے قل اے میرے پیارے نبی کہہ دے، یعنی ذرا میرا تعارف کروا کہ میں کون ذات دے لحاظ نال. آواز آندی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. سبحان اللہ کہنے دا رواج نہیں میرا خیال ہے. کی خیال ہے؟ ایک دفعہ سبحان اللہ کہہ دیو نا تھوڑا تو جنت دے اندر ایک درخت لگ جاندہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت ایک چٹیل میدان سمجھو، اگر چاندے ہو کہ تیانو اتھے باغات مل جان تو پھر سبحان اللہ کہہ دیا کرو. ایک دفعہ سبحان اللہ کہہ دیئے تو ایک بوٹا لگ جاندہ ہے، ایک درخت لگ جاندہ ہے. نبی پاک نے فرمایا کہ او دا سایہ دے رہا ہے کوڑا دوڑا دیئے تو شام تک دوڑتا رہے. پھر ایک درخت دا انہا سایہ لگوانا چاندے ہو ہاتھ کھڑا کر کے کہو ہاں سبحان اللہ ماشاءاللہ. ناڑے زبان اللہ دے ذکر نال تر رہے گی، یعنی کوئی اور سوچ نہیں آئے گی. رب دا قرآن سنو گے تے اللہ رب العزت فرماندے نے جڑا میرا قرآن سن دے نے توجہ دے نال اور پھر میریاں انہاں تے رحمتاں نازل ہوندیاں نے. اللہ رب العزت فرماندے نے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. میرا قرآن جڑا سن دے، ایک ہے پڑھنا ایک ہے سننا. اللہ رب العزت فرمانے نے جب قرآن پڑھیا جائے تو انہوں توجہ نال سنیا کرو، کان لا کے سنیا کرو. اللہ رب العزت فرمانے نے تُسی کان لا کے سنو گے توجہ نال سنو گے تو میں اپنیاں رحمتاں تیاڈے تے برسا دیاں گا. قرآن سننا یا قرآن پڑھنا اللہ دی رحمت نازل ہوندی ہے. تو اللہ رب العزت نے سب تو پہلے اپنے پیارے حبیب کولوں اپنی ذات یا اپنی صفات کا تذکرہ کروایا. فرمایا قل هو اللہ احد، سونیا کہہ دے اللہ ایک کے، اللہ احد، اللہ احد. عربی زبان دے اندر ایک نو واحد کہیں دے نے اور پھر انہوں احد بھی کہیں دے نے. اللہ نے واحد نہیں آکھیا اس واسطے کہ واحد دا ثانی ہے، احد آکھیا اس واسطے کہ احد دا ثانی کوئی نہیں، احد دا ثانی کوئی نہیں. فرمایا میں کلائیاں، میں بے نیازاں، میں کسی دا باپ نہیں کسی دا بیٹا نہیں، میرے برابر کوئی نہیں. اے اللہ دی ذات ہے. اب اللہ دی صفات دی طرف آئیے، کیونکہ جس بندے دے اندر کوئی اچھی صفت ہوئے نا او دے نال پیار کر دینے، لوگ محبت کر دینے. قائد اعظم نال پیار کیوں کر دی؟ اس واسطے پاکستان بنایا. اور اسی طرح عمران خان دے نال پہلے پیار کر دے سو اس واسطے کہ بہت بڑا کھلاڑی ہے. اور ہر بندے دے اندر کوئی نہ کوئی صفت ہوتی ہے. کوئی شاعر ہوتا ہے بڑی اچھے شعر پڑھتا ہے، کوئی نعت خواں ہوتا ہے او دے نال محبت ہو جاندی ہے. کوئی اچھا خطیب ہوتا ہے، اچھی تقریر کرتا ہے، او دے نال پیار ہو دی صفات دی وجہ نال ہوتا ہے. اللہ رب العزت فرماندے نے سونیا میری صفات بھی بیان کر دے. اللہ الذی
अल्लाहुल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम सुम्मा युमीतुकुम सुम्मा युहयीकुम हल मिन शुरकाइकुम मन यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै सुब्हानहु व तआला अम्मा युशरिकून। चार सिफतां दा तज़किरा कीता और फिर अल्लाह ने फरमाया कि चार सिफतां मेरे तो सिवा किसी होर दे अंदर नहीं पाया जाता। पहली सिफत क्या है कि पैदा करने वाला मैं। हर इंसान को पैदा करने वाला कौन है? सिर्फ अल्लाह। अल्लाह रब्बुल इज्जत फरमाने ने पैदा करन तो बाद फिर रिज़्क देने वाला कौन है? अल्लाह रिज़्क देने वाला कौन है? बच्ची बच्चा मां दे पेट दे अंदर है, अल्लाह रब्बुल इज्जत उन्होंने उथे भी रिज़्क दे रहा है। ते जिदों पैदा हो गया फिर ओदा इंतजाम पहलू कर दिता। फरमाया कि वो कुछ भी खान जोगा नहीं सी, जिहड़ी दुनिया ते खुराक खादी जाती है। फिर ओदे वास्ते रिज़्क पैदा किया, दुध पैदा किया। दुध के बारे देखो अल्लाह रब्बुल इज्जत फरमाते ने कि मझ गां दा जेड़ा दुध है ना जनाब, वो किस तरह सफेद है ते किस तरह मिठा है ते किस तरह आसानी नाल पीता जाता है। ते तैयार कित्थे हो रहा है? एक पासे खून है, एक पासे गोबर है। ना गोबर दुध विच रलदा है ना खून रलदा है। ये गोबर भी गंदगी है। ते दूसरे पासे की है? दूसरे पासे ना गोबर रलदा है। अल्लाह रब्बुल इज्जत फरमांदे ने मैं ओ दुध तुहाडे वास्ते तैयार कीता है ते पीण वास्ते आसानी नाली पेट च चला जांदा है। अल्लाह रब्बुल इज्जत फरमांदे ने बच्चा बच्ची मां दे पेट दे अंदर है, मैं ओदे वास्ते रोजी दा इंतजाम कर रहा। अलम नजअल लहू ऐनैनि व लिसानन व शफतैन व हदैनाहु नजदैन। अल्लाह कहंदा है मैं जेड़ा बच्ची बच्चा पैदा हो रहा है उन्होंने दो अखां दित्तियां ने। अल्लाह रब्बुल इज्जत फरमा रहे ने उन्होंने एक जबान दी है, दो होंठ दिते ने ते दो दुध दियां नहरां पहले ही इंतजाम कर दिता है। अजे मां दे पेट के अंदर अल्लाह फरमांदा है अलम नजअल लहू ऐनैन व लिसानन व शफतैन व हदैनाहु नजदैन। मां की शादी ते दो दुध दियां नहरां। इसे वास्ते अल्लाह फरमांदा सोने मेरा तारफ करवा दे मैं कौन हाँ। अल्लाहुल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम सुम्मा युमीतुकुम सुम्मा युहयीकुम। पैदा करने वाला कौन है? अल्लाह। रिज़्क देने वाला कौन है? अल्लाह। कोई है नाल शामिल? मारने वाला कौन है? जिंदा करने वाला कौन है? ये अल्लाह रब्बुल इज्जत दा मुख्तसर तारफ है। वैसे सारा कुरान पढ़िया होया है। आओ जरा नबी पाक की तरफ आइए। अल्लाह कहंदा सोनिया तू मेरा तारफ करवाया है, मैं तेरा तारफ करवा है। नबी पाक ने अल्लाह दा तारफ सानू किन्ने दस्या? अल्लाह दे मुतल्लिक नबी पाक ने दस्या है। सानू किन्ने दस्या? नबी पाक दे मुतल्लिक अल्लाह ने दस्या। अल्लाह रब्बुल इज्जत फरमांदे ने या अय्युहन नबियो इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजन मुनीरा। दो ऐसा ने ऐता ने ते नबी पाक दियां 7 सिफतां दा जिक्र किया। सोनिया तू शाहिद है, मुबश्शिर है, तू नज़ीर है, तू दाई अल्लाह है और मुकदी मका दी तू आफताब तू सूरज है। सूरज भी कल्ला ही है ना। फरमाया सोनिया तू नबी कल्ला ही है, मैं अल्लाह कल्ला वा, तू नबी कल्ला है। जिथों जिथों तक मेरी खुदाई है उथों उथों तक तेरी मुस्तफाई है।
تو نبی پاک دا تعارف کون کروا رہا ہے؟ میرا رب کروا رہا ہے۔ اے صفتاں دا تذکرہ اگر لمبا کیتا جائے تو ساری رات ختم ہو سکتی ہے، لیکن میں اپنے موضوع دی طرف آنا ہے، صحابہ اہل بیت دی طرف آنا ہے۔ اللہ رب العزت فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ سونیا تینوں میں ایک نمونہ باقی لوگاں واسطے نمونہ بنا کے بھیجیا ہے، تیری سیرت تیری امت واسطے ایک نمونہ بنا کے بھیجیا ہے۔ سونیا جو کام تو کیتا ہے تیرا امتی اوہی کرے گا، تے میں او دے تے راضی ہو کے انہوں جنت دے دیاں گا، نہ وعدہ کرے گا نہ گھاٹا کرے گا۔ اب دنیا تے دیکھنے ہاں پلاٹ لے کے ٹھیکیدار نو دینے ہاں تو انہوں ایک نقشہ پڑھانے انہوں یہ گل کہنے اس نقشے دے مطابق میں انہوں کوٹھی تیار کر دے، مکان تیار کر دے۔ آپ وہ کامتے چلا گیا، لیکن ٹھیکیدار نے کی کیتا ہے نقشے دے اندر ایک دروازہ سی، ایک گیٹ سی، انہیں دو رکھ دیتا بادہ کیتا ہے۔ انہیں جناب جڑی ایک بیٹھک بنانی سی، دو بنا دیتی۔ جناب جتھے وہ کہہ کے گیا سی کہ اتھے بات بنانا ہے، ایک دی جگہ تے دو بنا دی، ایک ہی کیتا ہے وعدہ کیتا۔ تے مالک جس وقت آن کے دیکھے گا وہ کہے گا جی حضرت دیکھو دو گیٹ لا دیتے ہیں، ایک آن واسطے ایک جان واسطے، دو بیٹھکاں بنا دیتیاں ہیں، چار بیڈ روم بنا دیتے، تسی دو کیا سی؟ تے مالک راضی ہوئے گا؟ مالک کہے گا تیرا بیڑا گرک ہو جائے تو میرا مٹی دیئے سارا ضائع کر دے۔ وہ کہتے جی زیادہ بنایا ہے۔ کچھ لوگ یہ بھی سمجھ دے رہے کہ نبی پاک نے کام نہیں کیتا اسی کر رہے ہیں۔ تسی یہ دسو اللہ کہہ رہے ہیں کہ میرا نبی تیاڑے واسطے ایک نمونہ ہے، جو کام میرے نبی نے کیتا ہے نہ ود کرنا نہ کاٹ۔ اچھا یہ دسو نماز ایک بڑا اجر و ثواب ملتا ہے نا، تے رکوع دے اندر جو نبی نے پڑھیا وہی پڑھا گے نا، سبحان ربی العظیم پڑھ لو ذرا سارے، یہی پڑھا گے نا۔ لیکن میں یا تسی اپنی مرضی نال کہیے مدتاں ہو گئیاں، اے لفظ پڑھ دیا اللہ کے قرآن دے وچ نہیں آیا، لیکن نبی پاک نے فرمایا ہے وہ کہندے نے قل ہو اللہ ایک دفعہ پڑھیے 10 پاریاں دا ثواب مل جاندا ہے۔ رکوع جا کے کی پڑھدا ہے قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اپنے ایمان نال دسو کہ نماز ہو جائے گی؟ کیوں؟ قرآن پڑھیا نا، کئی بھائی کہندے نے نا قرآن پڑھیا حرج کی۔ بھائی جو میرے مصطفیٰ نے جتھے پڑھیا قرآن پڑھ، جتھے تسبیحات پڑھیاں نے اتھے او پڑھ۔ میرے نبی نے سجدہ دو کیتے نے، دو کارے کہندہ نہیں میں 3 کرنے نے، میں رکوع 2 کرنے نے، کی فرق پہندہ جی؟ نا اللہ رب العزت فرماندے نے میرے نبی دے پیچھے پیچھے چلنا ہے، جتھے میرا نبی رک جائے اتھے رک جانا ہے، جتھے بیٹھے بیٹھ جانا ہے۔ صحابہ اکرام او نبی دے امتی سن کہ او نبی دی چال جڑی ہے، قدم جڑے نے پیمانہ لے کے تے او دا فاصلہ ناپ دے سی، تے اپنے پیرانوں اوتھے اوتھے رکھ دے سی، جس طرح نبی چل دے نے اس طرح چل دے سن۔ کیوں انی شان ملی ہے؟ کیوں انی عظمت ملی ہے؟ اللہ رب العزت فرماندے نے میرے نبی دے خلاف کوئی کام کیتا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ میری توبہ، اللہ کہہ رہے ہیں میرے نبی دے خلاف اگر چلے نا، میرے نبی دے طریقے دے خلاف چلے تے میں تیاری 2 ٹھلی کر دیاں گا، اور او تیانو کتھے لے جائے گی؟ جہنم۔ اپنی مرضی نہیں چل دی دین دے اندر، دین دے اندر مرضی چل دی ہے تے اللہ دی چل دی ہے، اللہ دے حبیب دی چل دی ہے۔ فرمایا سونیا تینوں میں نمونہ بڑھا کے بھیجیا ہے، جیڑا تیرے
تیرے طریقے دے چلے گا دے واسطے جنت ہے، جڑا اپنی مرضی کرے گا جنت نہیں جا سکتا۔ اللہ رب العزت فرما دے رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ یہ ہے نبی پاک دی شان تے عظمت، اور ذرا صحابہ تے اہل بیت دی طرف کہ انہاں دی عظمت انہاں دی شان دا تذکرہ اللہ نے قرآن چ کیتا ہے اور حدیث سے بھی کیتا ہے۔ قرآن و حدیث سے تذکرہ آیا ہے۔ اللہ رب العزت فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، اللہ مومنہ تے راضی ہو گیا ہے۔ اللہ مومنہ تے مومن کون نے؟ سن لو کہ کنوں اللہ نے سرٹیفکیٹ دیتا ہے مومن ہونا۔ وَالَّذِينَ آمَنُوا وَحَاجَرُوا وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ وَالَّذِينَ آوَوا وَنَصَرُوا أُولَئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا۔ اللہ نے صحابہ دا ذکر کر کے صحابہ دی عظمت انہاں دی صفات دا تذکرہ کر کے فرمایا کہ پکے مومن تینا واسطے پکیزہ رزق ہے۔ لَهُمْ رِزْقٌ وَمَغْفِرَةٌ وَأَجْرٌ عَظِيمٌ۔ انہاں واسطے پکیزہ رزق ہے اور انہاں واسطے اجر عظیم ہے، تمرات جنت۔ تو فرمایا پہلی خوبی کی انہاں دی کہ ایمان لے آندہ۔ ایمان کنوں کیا جاندہ ہے بھائی؟ ایمان ہے تصدیق بالقلب، اقرار باللسان، عمل بالارکان۔ دل دے نال تصدیق کرے اللہ ہے، زبان نال اقرار کرے کلمہ بڑھے، اور پھر زبان نال اقرار کرے تے عمل بالارکان جڑے اسلام دے رکن نے انہاں تے عمل تے اے ہے ایمان۔ صحابہ نے پہلے ایمان لے آندہ، دل دے اندر تصدیق ہے، زبان نال اقرار کیتا۔ اگر زبان نال اقرار کر لیا دل نہیں منیا، دل دے اندر تصدیق نہیں تو منافق ہے۔ اور تیانو پتہ ہے کہ مدینے دے اندر بڑے منافق پیدا ہوئے جڑے دلوں نہیں سی مانتے تے زبان نال اقرار کر دے سی، کلمہ پڑھ دے سی، پہلی صفتے کھڑے ہوندے سی، لیکن دل دے اندر تصدیق نہیں سی۔ اللہ نے انہوں منافق آفت۔ دل دے اندر پہلے تصدیق ہو کہ اللہ ایک، او دا کوئی شریک نہیں، ذات دے اندر، او دی صفات دے اندر، اور پھر زبان نال اقرار کرے اشہدو ان لا الہ الا اللہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ۔ کچھ لوگاں دے اندر اسلام دیاں صفتہ پائیاں جانیاں ساریاں گوریاں دے اندر۔ میں آسٹریلیا گیا تے اٹھے جناب گورے کہنے لگے دیکھو جی اسی بھی اسلام دا مطالعہ کیتا ہے تے جیڑے یہ چیزاں اسلام کہندے ہیں اسی انہاں تے عمل کیتا ہے۔ ساڑی تسی صفائی دیکھو، ساڑی ایمانداری دیکھو، ساڑا سکون دیکھو، اسی کنے خیر خواہ ایک دوسرے دے، ساڑا اخلاق دیکھو، تے سانو جنت کیوں نہیں ملنی؟ میں کہے ساریاں چیزاں ٹھیک نہیں، لیکن اگر کلمہ پڑھ لو تے جنت مل جائے گی۔ اللہ نے جنت واسطے کلمہ شرط رکھے ہے، جن نے کلمہ پڑھ لیا ہے باقی چیزاں دے اندر سستی بھی ہو گئی ہے تے اللہ معاف کر دے گا، لیکن جنہیں کلمہ نہیں نہ پڑھے وہ جنت نہیں جا سکتا۔ کوئی کافر جنت نہیں جا سکتا۔ اللہ نے دے منافقان دے متعلق کیا ہے کہ فی الدرک الاسفل من النار، منافق جہنم دے تھلے آلے گڑے چڑھے۔ کیوں؟ انہیں کلمہ پڑھے تصدیق نہیں۔ تصدیق بھی شرط ہے اور اقرار باللسان بھی شرط ہے۔ موقع ملیا زندگی دا عمل بالارکان بھی شرط ہے، پھر وہ مسلمان۔ تو فرمایا سب کو پہلے صحابہ ایمان لے آندہ، اور پھر اس ایمان دی خاطر ہجرت کرنی پئی۔ ہجرت کس نو کہندے نے؟ اس ایمان نو محفوظ کرنے واسطے
اور ہجرت کرنی پیندی ہے صرف اسلام نو بلند کر دین اسلام دی ترقی واسطے اپنے ایمان دی حفاظت واسطے اپنا مال بھی چھڑیا اپنی اولاد اور اپنی جائیداد اپنی زمیناں اپنے باغات کیوں چھڑے اس واسطے کہ میرا ایمان بچ جائے میرا ایمان بچ جائے اپنے ایمان دی خاطر تبلیغ اسلام کی ترقی واسطے تو اللہ رب العزت میں پہلی صفت انہاں دی ایمان لے آندہ سب تو پہلے اور پھر انہاں نو ہجرت کرنی پہی دے ہجرت کی دی اللہ رب العزت فرماندے نے تیسری خوبی کی ہے یہ تھے پھر جہاد کرنا پیا تے انہاں جہاد کیتا فی سبیل اللہ اللہ واسطے اپنی جان دے دیتی فرمایا کہ والذین آمنوا وحاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم رزق کریم لهم مغفرۃ ورزق کریم اللہ رب العزت فرما رہے نے کہ ایمان لے آندہ اور پھر ہجرت کی تھی پھر جہاد کیتا یہ تے مکے والے نے تے مدینے والے نے انہاں کی سلوک کیتا انہاں دی مدد کی تھی انہاں دی مدد دا ذکر ہے اللہ رب العزت فرما دے نے انہاں نے انہاں دی مدد کی تھی نبی پاک نے انہاں نے ایک دوسرے دا بھائی بنایا کہ تسی آپس دے اندر بھائی ہو انہاں حق ادا کر دیتا کہ اپنے بھائی نو نال لے لیا مہاجر بھائی نو نال لے کے اپنے باغات دکھا دیتے اپنا مکان دکھا دیتا اور کیا کہ ادھا تیرا ادھا میرا اس گھر دے اندر دیوار کر لے اور باغات تقسیم کر حتیٰ کہ اگر کسی دی شادی نہیں کسی دیاں دو شادیاں نے نا تو انہیں کیا میریاں دو بیویاں نے میں ایک نو طلاق دے دینا تو وہ دے شادی کر لوں یہ انہاں دی صفات دی وجہ نہ اللہ رب العزت نے اتنی عظمت رکھی ہے فرمایا کہ والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار سبقت لے گئے ایمان دے اندر سبقت لے گئے مہاجرین تے انصار ہجرت دے اندر سبقت لے گئے جہاد دے اندر سبقت لے گئے اللہ رب العزت فرماندے نے مدد کرن دے اندر سبقت لے گئے اس واسطے اسی انہاں نو سرٹیفکیٹ دینے یہ پکے مومن نے لقد مؤمنین اذ یبایعونک تحت الشجرہ یہ تھے بھی صحابہ دا ذکر کیتا ہے کہ درخت دے تھلے بے کے نبی پاک دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے کہ اسی اس وقت تک واپس نہیں جاواں گے جب تک حضرت عثمان دا بدلہ نہیں لے رہندے دیکھو ایک انسان نو تکلیف سنیے حالانکہ انہوں نے پہنچی نہیں مکے والیاں صرف انہوں نے اتھے بند کیتا ہے کسی نے کہہ دیتا کہ حضرت عثمان شہید ہو گئے نے نبی پاک نے فرمایا بھائیو میں تے ہون حضرت عثمان دا بدلہ لے کے جانا ہے تسی اتفاق کر دے ہوتے آؤ میرے ہاتھ رکھو کہ بدلہ لے کے جانا ہے 1500 یا 1400 صحابی انہوں نے نبی پاک دے ہاتھ رکھ کے بیعت کی تھی کہ اس وقت تک نہیں جاواں گے جب تک حضرت عثمان دا بدلہ نہیں لے گئے بیعت کر لی اور نبی پاک نے اتھو تک فرمایا میرے صحابہ میرا عثمان یہ اندر شریک نہیں شہید ہو چکا ہے اے میرا ہاتھ ہے اے میرے عثمان دا ہاتھ ہے وہ دی طرف میں بیعت کر کوئی ہے کسی دی انہی عظمت شان فرمایا جدو بیعت مکمل ہو گئی تی اللہ دی طرفوں خوشخبریاں آ گئیاں لقد رضی اللہ عن المومنین اذ یبایعونک تحت الشجرہ اللہ نے اس درخت کا بھی ذکر کیتا ہے تحت الشجرہ اس درخت دے تھلے بیٹھ کے جنہاں نے میرے مصطفیٰ دے ہاتھ دے اتے ہاتھ رکھے ہیں جدو میرے نبی نے ہاتھ دے تھلے رکھ کے اتے صحابہ دے ہاتھ رکھے نے اللہ فرمان دینے ید اللہ فوق ایدیہم تھلے میرے نبی دا ہاتھ اتے صحابہ دے ہاتھ نے اتے میرا ہاتھ یہ شان ہے صحابہ یہ عظمت ہے صحابہ دی
کہ ایک ایک دے متعلق بھی اجتماعی بھی شان اور پھر انفرادی بھی شان، اور پھر اللہ رب العزت نے سرٹیفکیٹ دیتا مومن ہون دا اس واسطے کہ انہاں دے اندر ہور کیڑیاں خوبیاں پائی جاندیاں سن، التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین، توبہ کرنے والے، اپنے گناہاں دی معافی منگن والے، حمداں کرنے والے، اور نیکی دی اگے تبلیغ کرنے والے، برائی تو روکن والے۔ اللہ رب العزت فرماندے نے انہاں نو خوشخبری مومن نے اور انہاں واسطے خوشخبریاں نے۔ یہ صحابہ دے متعلق اتریاں نے آتا اور بے شمار اللہ رب العزت نے انہاں دی شان، انہاں دا مقام، اور پھر نبی پاک نے فرمایا، یہ تے اللہ شان بیان کر رہا نا، نبی پاک نے فرمایا میرے صحابہ اللہ اللہ فی اصحاب، میرے صحابہ نو کچھ نہیں کہنا، بلکہ فرمایا جیڑا میرے صحابہ نو کچھ کہے گستاخی کرے او دیتے اللہ دی لعنت، یہ نبی پاک نے فرمایا۔ اس واسطے صحابہ سارے دے سارے جنتی نے، کچھ تے ایسے نے کہ جنہاں نو اللہ دے نبی نے دنیا تے جنت دی بشارت دیتی نال ہے، عشرہ مبشرہ۔ 10 صحابہ ہو نے جو عشرہ دا معنی 10، مبشرہ دا معنی جنہاں نو خوشخبری دی۔ نبی پاک نے رب دے سامنے اللہ میرا دل کرتا ہے میں اپنے ساتھیاں نو نام لے لے کے خوشخبری سنا، تے اللہ دسی جاندہ ہے، نبی اگے بیان کری جاندہ ہے۔ سنو ذرا، آپ فرماندے نے ابو بکر فی الجنہ، ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ، رضوان اللہ علیہم اجمعین۔ یہ سارے جنتی نے، اور ایک روایت چاندہ ہے بدری سارے جنتی، بدری صحابی جس نے جہاد کیتا ہے، تے اللہ رب العزت نے فرمایا اب اپنی زندگی دے اندر جنیاں مرضی نہ کو غلطیاں ہو جان میں معاف پہلے ہی کر چھڑی۔ اس واسطے ایک صحابی کو غلطی ہوئی اور رکا لے کے ایک عورت نو دے کے مکے بھیج رہا سی کہ تہاڑے دے حملہ ہونا ہے، پکڑیا گیا، حضرت عمر نے تلوار گڈی کے بے ایمان ہو گیا، اسلام تو پھر گیا۔ نبی پاک نے فرمایا عمر انہوں کچھ نہ کہیں، اللہ نے اتنی غلطیاں پہلے معاف کر چھڑا۔ تو میرا عقیدہ ہے 1,44,000 صحابہ سارے جنتی نے، اور جڑا صحابہ اہل بیت دا تذکرہ قرآن دے اندر آیا، تو جڑا صحابہ دے متعلق یا اہل بیت دے متعلق کوئی توہین کرے وہ اسلام تو خارج ہے، وہ دنیا دے بھی ردیا گیا، آخرت میں بھی وہ دے واسطے کچھ نہیں۔ نبی پاک نے صحابہ دا بھی تذکرہ کیتا ہے، صحابیات دا بھی تذکرہ کیتا ہے، ام المومنین دا بھی تذکرہ آیا ہے۔ اس واسطے جنہ دا تذکرہ قرآن دے اندر آ گیا، جنہ دا تذکرہ نبی پاک نے کیتا ہے، انہ دے نال محبت کریے تے ساڈا ایمان ہے، اگر انہ نال دشمنی کریے تے ساڈا ایمان کوئی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان، انہ دا مقام کہ اللہ رب العزت انہ دے متعلق فرماوے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ایک سچ لے کے آیا ہے، ایک نے سچ دی تصدیق کی، سب تو پہلے حضرت ابو بکر نے کی تھی، اور اس واسطے اللہ رب العزت فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ محمد تو اللہ دے رسول نے جڑے آپ دے ساتھی نے انہاں اندر بڑیاں خوبیاں پائی جاندی، آپس دے اندر بڑے نرم دل نے تے کافراں واسطے بڑے سخت نے۔ یہ ساری شان صحابہ اہل بیت دیئے۔ اللہ کو دعا کرو کہ اللہ تعالیٰ اپنے نال، اپنے حبیب نال، صحابہ نال، اہل بیت نال اللہ سانو محبت کرن دی توفیق عطا فرمائے۔
محبت ہب دے وچوں ہب کینوں کہندے نے گندم دا دانا زمینداراں نوں زیادہ پتہ ہے کہ زمیندار نرم زمین کر کے تے گندم دا دانا اتھے سٹیا اور اللہ رب العزت نے فرمایا اے دا جنہ کام کر سکتا سی کر گیا ہے فرشتیوں تسی جاؤ اس دانے نوں پھڑ کے اگن دے قابل کر دیا کلا کلا دانا اس جگہ دے اس طرح سیٹ کر دینے فرشتے کہ جے او دے وچوں ایک انگوری نکل دی ہے جو بڑی نرم ہے بڑی نرم ہے اے میں ہی ہو کٹی جاندی ہے یا دبی جاندی ہے او ایسے طرح محبت جس طرح وہ انگوری نرم ہے نا اس طرح ایک دوسرے دے نال جڑی محبت کر دیو وہ نرم ہے کہ تے ایسا جملہ نہ بول دیو کہ وہ انگوری ختم ہو جائے وہ اس طرح ہی ہوتا ہے بھائی بھائی تو جدا کیوں ہوتا ہے کوئی زبان پہ ایسی گل کر دینا کہ وہ محبت ختم ہو جاتی ہے دوست آپس کے اندر ماں بیٹی باپ بیٹا کوئی ایسی گل کر دینے کہ وہ جڑی حب ہے نا وہ انگوری جڑی وہ ختم ہو جاتی تو اللہ رب العزت ایسی محبت کرن دی توفیق عطا فرمائے جڑی اللہ نو پسند ہے اللہ دے رسول نو صحابہ نو اہل بیت نو اللہ رب العزت صحابہ کرام اہل بیت جنتی نے تے جڑا انہاں نال پیار کرے وہ بھی جنتی ہے تے جنہیں جنت لینی ہے وہ پھر سارے صحابہ سارے اہل بیت نال پیار کرے اللہ پیار کرن دی توفیق عطا فرمائے جنہ پیار کرے گا انہاں دے قریب ہوئے گا جڑا اللہ نال پیار کرے گا اللہ دا قرب حاصل کرنا ہے تے اللہ دے ذکر نال حاصل ہوندہ ہے نبی دے نال پیار کرنا ہے نبی دی سنت پہ عمل کرے گا صحابہ نال پیار ہے صحابہ دی سنت پہ عمل کرے گا اہل بیت نال پیار ہے تے انہاں دے پیچھے پیچھے چلے گا اللہ سانو دین اسلام نو آگے تبلیغ کرن دی خود عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے دوبارہ پھر میں شکریہ ادا کرنا شاہ صاحب اور انہاں دے ساتھیاں نو اور جڑے خطیب صاحب نے مولانا حنیف ربانی صاحب اللہ رب العزت انہاں نو توفیق دے کہ زیادہ تو زیادہ قرآن و سنت دی اشاعت کرن زیادہ تو زیادہ پروگرام رکھن اور میں تو یہ بھی کہوں گا کہ عشاء دی نماز پڑھ کے ایک ترجمہ کلاس لائی جائے جدے اندر بڑے چھوٹے شامل ہون اور قرآن دا ترجمہ پڑھیا جائے دیکھو ترجمے دا پتہ ہوئے گا سانو پتہ ہوئے گا اگر اسی کلمہ پڑھنے ہاں لیکن کلمے دے معنی دا نہیں پتا کی ہے ترجمہ اے نہیں آج تک اسی تو مسجد چاہنے آلے ہو نماز او دا ترجمہ یہ ضروری ہے قرآن دا ترجمہ تاکہ اسلام دی سمجھ لگے دین اسلام دا پتا ہوئے گا تے عمل کرے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین